دا کوئی نہیں تو من باوے نہ من بھائے ادا سجدہ دا کوئی نہیں تو من دل کرے نعرہ مار سکتے میرے کے کوئی نہیں تو من باوے نہ من بھائے ادا سجدہ دا کوئی نہیں تو من باوے نہ من بھائے ادا سجدہ دا کوئی نہیں تو من باوے نہ من بھائے سجدہ دا کوئی نہیں تو من باوے نہ من بھائے ادا سجدہ دا کوئی نہیں جڑے بندے جدل اندر علی دی سن بلا کوئی نہیں جڑے بندے جدل اندر علی دی سن بلا کوئی نہیں جڑے بندے جدل اندر علی دی سن بلا کوئی نہیں جڑے بندے جدل اندر علی دی چاہنا سرچہ میں یاد حسین بندے جدل اندر علی دی سن بلا کوئی نہیں نماز پڑھنے رکے نہیں مگر سن گئے نماز پڑھنے رکے نہیں مگر سن گئے رکے نہیں مگر سن گئے نبی دے ویر دے باجو حشر وچ کوئی قضا کوئی نہیں نبی دے ویر دے باجو حشر وچ کوئی قضا کوئی نہیں نبی دے ویر دے باجو حشر وچ کوئی قضا بغیر تشریح شیر پڑھنا چاہتا ویر دے باجو حشر وچ کوئی قضا کوئی نہیں نبی دے ویر دے باجو حشر وچ کوئی قضا کوئی نہیں نبی دے ویر دے باجو حشر وچ کوئی قضا کوئی نہیں نبی خود فرمایا علی کھڑے عبادت ہے نبی خود فرمایا علی کھڑے عبادت ہے علی کھڑے عبادت ہے عبادت وچ علی نہیں تا عبادت دا مزہ کوئی نہیں علی حق علی حق علی حق علی حق علی حق سونا شیر جناب دی نظر کرنا چاہنا توجہ ہے بابا ماشاءاللہ عبادت وچ علی نہیں تا عبادت دا مزہ کوئی نہیں عبادت وچ علی نہیں تا عبادت دا مزہ